ورحمۃ اللہ۔ میں سارے بھائیاں دا تہہ دل توں مشکور ہاں۔ رات اسیں بیٹھے ایتھے، کجھ ساتھیاں نوں اساں دعوت وی دتی، اوہناں نوں اپنا ایجنڈا وی دسیا تے اساں اوہناں نوں اک گل دسی کہ اسیں تھوڑے ٹائم دے وچ پاکستان مرکزی مسلم لیگ وجود وچ آئی، اوہدے وچ اساں کوئی تن ہن تک جیہڑا سستے پوائنٹ چلائے نیں۔ ایہہ پنجویں الحمدللہ ڈسپنسری ہے جیہڑی اسیں چلا رہے ہاں، اور اگے وی، اس توں اگے انشاءاللہ اللہ دے فضل دے نال سستے بازار، سستے تندور، سستی روٹی، فری ڈسپنسریاں۔ انشاءاللہ ایہہ جماعت دا منشور ہے خدمت کرنا، انسانیت دی خدمت ساڈا ذہن ہے، اسیں اوہ لے کے انشاءاللہ ٹرے ہاں۔ اسیں دعا گو ہاں کہ تسیں ساڈے نال ٹرو، ساڈے ساتھی بنو، ساڈے نال تعاون کرو، جماعت دا گھر گھر پیغام دیو کہ پاکستان مرکزی مسلم لیگ جماعت اس واسطے آئی ہے کہ ایہنے انساناں دی خدمت کرنی ہے، نہ کہ اساں سیاستداناں دا کوئی اساں عیب کڈھنے نیں۔ سیاستداناں دے عیب ساری دنیا ہی کڈھدی ہے پئی تے اوہناں دے ہے ہی سارے عیب نیں۔ سانوں کوئی ضرورت نہیں اوہناں دے ایڈے عیب کڈھن دی۔ جو بمب ساڈے تے مہنگائی دے وج رہے نیں، اسیں انشاءاللہ تھوڑے ٹائم دے وچ اگر زیادہ کم کر کے وکھا دئیے، اوہناں توں اچھے کم کر لویے، تے فیر ساڈا حق بندا ہے کہ تسیں سانوں ووٹ سپورٹ کرو گے۔ پاکستان مرکزی مسلم لیگ زندہ باد۔ تے تھوڑے ٹائم دے وچ تسیں ایہہ اندازہ کر سکدے ہو کہ اسیں پنج ڈسپنسریاں الحمدللہ ہن تک حلقے چ چلا لئیاں نیں۔ باقی اگر این اے دا جیہڑا ساڈا حلقہ ہے، اوہدے چ اس توں زیادہ نیں، 8 توں 10 وی ہو سکدیاں نیں۔ اگر 10 ڈسپنسریاں اسیں اپنی ہمت نال چلا سکنے آں، کیا ایہہ ملک کوئی بہت وڈا ہے جیہنوں اسیں نہیں چلا سکدے؟ کیا اسیں ایہہ پروٹوکول جیہڑے ایہناں لئے نیں ساڈے کولوں، ساڈے ٹیکس دا پیسہ حرام جا رہیا عوام دیاں جیباں چوں نکل نکل کے، اوہ شراب خانیاں چ ضائع ہو رہیا، اوہ زنا خانیاں چ ہو رہیا، اوہ جوئے چ ہو رہیا، بدمعاشیاں چ ہو رہیا۔ سانوں تے ایہناں چیزاں دی ضرورت نہیں۔ اسیں انشاءاللہ جس طرح دے ہے آں، جس طرح تسیں سارے بھائی عام عوام ہو، ایسے طریقے دے نال اسیں وی عام عوام ہاں۔ اسیں انشاءاللہ سارا جنا وی کم ہووے گا، عام عوام سمجھ کے کراں گے اور انشاءاللہ ایہنوں اپنا مشن بنا کے ٹرے ہاں اور اس مشن دے وچ اسیں کامیاب ہوواں گے۔ ایہدے وچ سارے بھائی ساڈے نال شانہ بشانہ ٹرو اور پاکستان مرکزی مسلم لیگ نوں کامیاب کرو۔